Alhamdulillah, wa kafa wa salamun ala ibadihi alladhina istafa, khususan ala sayyidil awwalin wal akhirin, shafi'il mudnibin wa khatamin nabiyyin, rasul rahmati wa nabiyyi salam wa imamil huda, Muhammadin al-Mustafa wal Mujtaba, wa ala alihi wa ashabihi, شموس الفضل وعلام الهدى وعلى من اهتدى بهديهم واستنى بسنتهم ونهج منهجهم ونهى نحوهم وترسل خطاهم من الائمه المجتهدين والمفصلين والمحدثين والعلماء الربانيين والمجاهدين الى يوم الجزاء. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. وعن ثوبان رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنه سيكون في أمتي 30 دجالون كذابون كلهم يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي أو كما قال عليه الصلاة والسلام عشق أحمد أزل ہی سے سینے میں ہے عشق أحمد أزل ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے پھول تو پھول کھانٹوں میں بھی حسن ہے لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے عطر جنت میں بھی ایسے خوشبو نہیں عطر جنت میں بھی ایسے خوشبو نہیں جیسے خوشبو نبی کے پسینے میں ہے بے سہارا نہ سمجھے زمانہ مجھے بے سہارا نہ سمجھے زمانہ مجھے میرے آقا کا مسکن مدینے میں ہے وہ مقدر ہے ابو بکر فاروق کا کیا مقدر ہے ابو بکر فاروق کا ان کا گھر رحمتوں کے خزینے میں ہے انتہائی واجب الاحترام ددی مجلس صدر محترم او دا باڈوان غیور مسلمان مرونو دا مجلس دا عالمی مجلس تحفظ ختم نبوت یونین کونسل باڈوان زیر اہتمام دا ختم نبوت کانفرنس بنم بارے مناقش شوئے دے عزیزانو عقیدہ دا ختم نبوت پا حائدو کی او اہم ترین عقیدہ دا علماء فرمائی دا توحید دا عقیدین آباد دا رسالت دا عقیدین آباد عقیدہ دا ختم نبوت دا دیر لوی عقیدہ دا امام ابو حنیفہ امام اعظم نعمان بن ثابت رضی اللہ عنہ فرمائے ویکم انسان چی دا ختم نبوت دا عقیدی منکر او دا نبوت دا دعوی قبول کنا دا نبی علیہ السلام نباد یو کس را پاسی نو دا نبوت دعوی وکا پا درو بے دعوی وکلا او دا حرمی دا تا پوسو کو استاثر پا خپل نبوت بانی صدرین دے پا دی خبر باندی پا دی سوال پا دی تا پوست بانی دا کفر درسی گی ذکر چی دا ختم نبوت دا عقیدی چی کم اجرار دا حقید امکان عقیدہ لرن دا کفر دے دا قرآن دا سلم زیاد آیتنا او پسونو احادیث دا نبی علیہ السلام اگا پا دی درین دی چی زمان استاد آقان عباد دے کائنات کی بل پیغمبر راتوں کی رشا توبان رضی اللہ عنہ روایت دے چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمائے انہو سیکون فی امتی ثلاثون دجالون کذابون زمان پا امت کی با 30 دروغ جن انسانان دو کباز پا پرادیان پیدا کی گی ہر واحد دلین بدا گمان کی دا دعوی بکی چا
انا خاتم النبيين لا نبي بعدي ز اخر پیغمبریم زمان بعد پیغمبر نرازی. حضرت ابو هريره رضی اللہ عنہ فرمائے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتیزو ہے کہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمائے کہ کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء دبنی اسرائیل پیغمبران و سیاست کو خو زمان بعد انا خاتم النبیین لا نبی بعد کلچ میو پیغمبر حلاش کل ما حلق نبی خلفہو نبی کل با یو پیغمبر وفات شو دا دنیا نبی تشریف یوڑو بل پیغمبر با دہا قائم مقام شو ملکی انتظام بے جلو سیاست پہ کو بخاری شریف کی روایت دے وانا خاتم النبیین لا نبی بعد زمان بعد دی کائنات از دنیا تا بل پیغمبر راج زباد جان امون کے دفعل استاذان امر رضی عقیدی دا اہمیت متعلق اور لیکن کم استاذ محترم زمونگا مہمان خصوصی شیخ الحدیث مولانا عمران حقانی سے بہت راشی اگر استاذ اولاد اپر بیان کے واقعی مثال بار بار ذکر کے حقیدہ سوائی الحمدللہ زمون دا طول مسلمانان دا اپر پیغمبر سر محبت دے زمون دا طول مسلمانان دا مکی مکرمی سر محبت ہوئی شک دے دا مدینی منور سر دزلہ تعلق او دزلہی شک دے یو انسان پا دنیا کی حقم شکتون پرداشکی تکلیفون پرداشکی لس لس روپے سر سر روپے جمع کی زر زر بک وزر روپے چکی حق را جمع کی پا مشکتون کی زر واجھے صرف قدی غرض و قدین یک باندی چی زبا نبی علیہ السلام روزی مبارکی تزمہ زبا خانہ کعبی تزمہ زبا خانہ کعبی تو اپنا کمہ حقدر تزان پا مشکت کی غرزوالے دے دا آقا سر محبت دے دا در محبت دو جی نروان دے دا دیز نروان شو گاڑے و سرنیش چا پیادہ روان شو پلا رکی غرون رازی دا پا غرون اولی پلا رکی زنگلون رازی دا پا زنگلون اولی پلا رکی سمندرون رازی دا سمندرون پار پی روان دے دا دیز نے دمیاش چو سفر وگو پلا ربانی چی دے حقل وگے برداشت کا پلا ربانی تند برداشت کا پلا ربانی سختیانی برداشت دے دا نبی علیہ السلام مسجد نبوی دور سے دو دا مسجد نبی پر دروازہ اردن نشو دا نبی علیہ السلام پر جماعت کی نفلو نہ کئی منزو نہ کئی تلاوتو نہ کئی دعا آگانے کئی ذکر اذکار کی دا حقین آباد دا پیغمبر علیہ السلام پر عزبان حضری کی السلام علیکہ یا رسول اللہ دا نبی علیہ السلام پر عزبان سلام پیش کئی دا حقین آباد روان دے مکی مکرمی دے چلی حراور سے دو مکہ مکرمی کی ہم حد حضری وکرہ مکہ مکرمی کی دا خانہ کبی توافل وکرہ صفا مروہ کی سعی وکرہ رمی دے جمراتی وکرہ فعرفات کی وقوف وکو فمصرفہ کی چلی حراور وقوف وکو التے عبارتون وکرہ التے نمونزون وکرہ التے ذکر و اذکار وکو التے خانہ کبی او دا حکیم پر میں اس کی چلی حراور رہ دو اللہ تعالیٰ مخی تجاری اللہ تعالیٰ مخی تجاری د سجدے پہ حالت کی دا مرگ رازی